مہینہ آیا جمعے دی رات آئی جدوں میرے پاک نبی دا نور جناب عبداللہ دی متھے تو بی بی آمنہ دے شکم وچ منتقل ہو گیا ہے قربان جاواں کنی شانہ والی ہو رات ہے جس رات میرے پاک نبی دا نور اپنی ماں دے شکم میں آیا ہے اس رات تک کوئی رات مقابلہ نہیں کر سکتی اس رات تک کوئی رات برابری نہیں کر سکتی میں گل کراں گل چھوٹی ہے وقت دا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آپ تشریف فرمانے آپ دا ایک شاگرد کہنے لگا استاد جی ایک مسئلہ دے دسو استاد جی ایک فتویٰ دے دیو فرمایا پوچھو فتویٰ کی ہے مسئلہ کی ہے کہنے لگا استاد جی میں نو دسو جمعے دی رات دا زیادہ شان ہے یا شب قدر دا زیادہ شان ہے آؤ فرمایا پترا اگر فتویٰ میرے تو لینا ہی پھر میرا فتویٰ ہے شب قدر تو بھی اعلیٰ جمعے دی رات ہے شاگرد کہنے لگا استاد جی گل سمجھ نہیں آئی قرآن تے کہندا ہے لیلۃ القدر خیر من الف شہر شب قدر 1000 مہینیاں تو افضل ہے کیونکہ شب قدر دے اندر قرآن نازل ہویا شب قدر دے اندر جبریل آندا ہے شب قدر دے اندر رب دیاں رحمتاں آندیاں نے میرے پاک نبی دے دیوانے امام احمد بن حنبل مسکرا کے فرمایا پترا تیری گل بھی ٹھیک ہے لیکن آپ میں تینوں دساں کہ میں کیوں کہنا جمعے دی رات زیادہ شان والی ہے فرمایا پترا گل ہے اوے اگر شب قدر دے اندر قرآن نازل ہویا جمعے دی رات اندر قرآن والا اپنی ماں دے پیٹ وچ آیا ہے اگر شب قدر دے اندر جبریل آیا اس رات جبریل دا آقا اپنی ماں دے شکم وچ آیا ہے اگر شب قدر دے اندر فرشتے آندے نے اس رات فرشتیاں دا سردار اپنی ماں دے شکم وچ آیا ہے پترا گل ایویں گل ایتھے مکدی ہے اگر جمعے دی رات نہ ہوندی میرا نبی دنیا وچ نہ آندا اگر میرا پاک نبی نہ آندا سانو شب معراج نہ ملدی سانو شب برات نہ ملدی سانو شب قدر نہ ملدی جیڑی رات ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے جیڑا دن ملی آئے صدقہ مصطفیٰ دا ہے اگر عزت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے اگر عظمت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے اگر شہرت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے اگر دولت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے اگر آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی ہے صدقہ مصطفیٰ دا ہے اگر نوح علیہ السلام دا بیڑا کنڈے لگیا صدقہ مصطفیٰ دا ہے اگر ابراہیم علیہ السلام دی آگ گلزار ہوئی ہے صدقہ مصطفیٰ دا ہے اگر جناب اسماعیل علیہ السلام دے گلے تے چھری نہیں چل دی صدقہ مصطفیٰ دا ہے حق مک گئی ہے جناب ابو بکر نو اگر صداقت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے جناب عمر نو اگر عدالت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے جناب عثمان نو اگر سخاوت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے جناب علی نو اگر شجاعت ملی ہے صدقہ مصطفیٰ دا ہے جناب حسین اگر شہیداں دے سردار بنے نے صدقہ مصطفیٰ دا ہے حبشے دا کالا بلال اگر عرشی بنیا صدقہ مصطفیٰ دا ہے اور مدینہ